جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آقا دے اشارے تو قربان ہو گئے انہاں لیتے جنتاں دے اعلان ہو گئے گھر بار نالے بیوی بال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حضرت بلال دی شان اندر کہندا جاواں حبشی نو ویکھ لو حبشی نو ویکھ لو ذرا وی نہیں ڈولیا حبشی نو ویکھ لو ذرا وی نہیں ڈولیا کولیا تے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کولیاں تے لیٹے انگاریاں تے لیٹے لیکن میرے بلال دا ایمان نے ڈولیا اللہ اکبر اللہ حبشی نو ویکھ لو ذرا وی نہیں ڈولیا کولیاں تے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حضرات توجہ کرو گل مختصر کراواں آخری گلاں میرے